صحیح گل اے، ایڈا لیٹ تجربہ ہویا۔ پتا کی اے، چنگی چیز چاہیدی ہووے نا، ہاں جی۔ ٹائم منگدی اے۔ کیا کہنے جی، کیا کہنے، ٹائم تے اینا لگا، گھردیاں نے لوڈ شیڈنگ نہیں ویکھی، ٹائم ای لایا۔ ہاں، تینوں جم کے تے ماں تیری صوبیدارنی لگ گئی سی۔ ایڈا کسے ٹیڑی بکری دا بچہ۔ بابا جی۔ بابا نہیں، نجومی عامل زین۔ ایہناں نے کیہڑا کنجراں نے کہنا۔ ایہہ زین کون اے؟ اوہ تاں بابا ای آ، لانا جانا نا۔ اچھا۔ اللہ پاک دا تیرے تے کرم نہیں، اسیں کہہ سکدے۔ آئے گئے دی نا عزت کریا کر، کسے ویلے وی کسے نوں ابا کہنا پے جانا تینوں۔ بابا، دنیا دا واحد رنگ توں ایں کہ جیہدے تے اچانک چھاپا وی پوے تے اڈدا ای نہیں۔ ایہہ قدرتی، ایہنوں طاقت کہندے آ۔ ایہہ جی، تہانوں کی مسئلہ؟ میری گل سنو نجومی صاحب، میرا ہتھ ویکھ کے دسو، جیہدے نال میں پیار کر رہی ہاں، میرے نال کیوں نہیں کردا؟ حال دلیل چمن چمن میرے دل کی بات بتائے۔ ہاں؟ او، حیا کر۔ او وڑ گئے بھین دے، میں نہیں دیکھدا۔ کھڑکی بابا۔ اوئے، ایہہ اپنے اپنے کم دا حساب آ۔ ایہہ کیہڑا حساب آ؟ کڑی دے نک چ ہتھ پا کے ہتھ ویکھن ڈے۔ شکر کر اللہ نے تینوں ایہہ کم سکھا تا۔ نہیں تے انی دے جنج دا تیرا رنگ اے، تیرا اپنا دل نہیں کردا اپنے ہتھ ویکھیں۔ ایہہ بڑا میں جیلے خرادیے کو بنوایا۔ ایہہ قدرتی پروڈکٹ اے۔ قدرتی پروڈکٹ؟ جی۔ دسو۔ اصل دے وچ مسئلہ اس طرح اے۔ بابا۔ او وڑ گئے بھین دے۔ اوہی گل، اوہی گل۔ ایہناں گلاں توں تیری ماں نے تینوں گھروں باہر دکان پا کے دتی اے کہ پیو گھر نہیں ہوندا تے ماں نوں وی ہتھ پا کے کہندا، ہتھ ویکھاں۔ ایہنوں کہندے ایٹیکیٹس۔ تو الف تا البا، او ٹئیے، ٹی نونوا نو، ایٹیکیٹس۔ بڑی گل اے، بڑی گل اے بابا جی، تسیں نا ضرورت توں زیادہ تعلیم حاصل کر لئی۔ صرف ماڑے سکولاں دیاں فیساں تاریاں۔ ماں ایہدی اج وی ڈجکوٹ نوں ججکوٹ کہندی اے۔ میری دادی اج وی انگلش اخبار مطالعہ کردی اے۔ جا، جا کے دیکھ لا اوہدے دفتر۔ اچھا۔ کیہڑے دفتر؟ مطالعہ نہیں کردی، روڈاں توں چکدی اے۔ ہاں، تیری ماں تے EFU چ ایریا منیجر اے۔ ایتھے GC university بیٹھی اے باہر، مسواکاں رکھ کے انج۔ جی۔ میرا ہتھ ویکھ کے دسو، میرے نال پیار کیوں نہیں کردا؟ اصل چ ہوندا اس طرح بئی۔ بابا۔ کی بدتمیزی؟ تینوں میں ایہہ وی نہیں کہہ سکدا کہ تینوں مرنا بھلیا، کیونکہ تینوں موت تے آنی نہیں، تینوں جدوں وی آئی کسے دی آئی آنی۔ کداں؟ آہ ہتھ ویکھنا، ویکھ تے سہی، ایڈی سوہنی لڑکی اے تے توں صرف ہتھ ویکھ، ہتھ کر نہ اوہدے نال۔ ڈرامہ دیکھو تسیں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تسیں آئے او، رونقاں لگیاں، لیکن احتیاط ضروری اے۔ اک دو واری نا انج انج کر لئی دا ہوندا۔ کہہ کیوں رہیا اے؟ ہیں جی؟ میں کہیا، کہہ کیوں رہے نیں؟ دیکھ، اوہناں نوں کوئی سمجھاؤن والا ہے نہیں۔ اللہ معافی دیوے، تسیں تاریخ پٹ کے دیکھ لو۔ ہاں۔ چلدے ڈرامے چ پھرنا حرام آ۔ اوہنے پتا نہیں کنی شلوار پائی آ، بہندا ای نہیں۔ میری دکانداری دا مسئلہ، چلدی پمسٹری چ بولنا نہیں۔ نہیں، نہیں۔ آہ جیہڑا تسیں ہوکا لیا، تہاڈے مونہہ اجنبی جیہا لگدا۔ اوہ کیوں؟ یار، پتا کی گل، میں تے بالغ ہونا نومبر توں بعد۔ اچھا، اوہ کیوں؟ جنہاں دی عمر زیادہ ہوندی نا۔ اچھا دسو، میں بڑی پریشان ہاں۔ کی اے؟ پریشان۔ بابا، پریشان تے سنیا، پڑیشان کی ہوندا؟ پریشان ہوندا جس طرح تسیں ادرک والی چاہ پی لو۔ فیر انج دا رنگ ہوندا۔ ایہہ جی مسئلہ، تہاڈے ہتھ دیاں لکیراں دس رہیاں، حال دلیل چمن چمن میرے دل کی بات بتائے۔ ہاں۔ توں جیہدے نال وی بھلا کیتا، اوہنے تیرے نال برا ای کیتا۔ ہاں ہاں، انج ای بابا جی۔ تے جے اوہ برا نہ کرن تے تسیں سالیو کھاؤ کتھوں؟ ایہہ اسیں نا، میں اک سماجی کارکن وی آں، ہمدردی وی میرے دل چ آ۔ ایہہ جدوں تسیں کسے دا بھلا کردے او، ہاں جی، دل روح راضی ہو جاندا۔ ایسے ای اے۔ اوہ جدوں اگلا بندہ برا کردا، ہاں، اودوں ساہاں دی کیفیت چ کوئی چینجنگ آؤندی اے یا نہیں؟ اپنے ذہن صحیح کرو۔ آندی، آندی، آندی اے۔ یعنی آہ ہن اسیں ساہ لے رہے نا۔ ہاں۔ نا، ایہہ جیہڑا ایہدی کیفیت چینج ہوندی اے اس طرح۔ ہاں۔ ایسے۔ ہاں جی، ہاں جی، سیم اس طرح ای۔ جی او بابا، او بابا، تیری گل توں مینوں یقین ہو گیا کہ توں وی دھیاں بھیناں والا ای یار۔ اور بڑا تجربہ اے بابا تیرا یار، کیا بات اے۔ واہ واہ بابا جی، پرفیکٹ او۔ مینٹلی اپروچ تیری وی دسدی اے، دروازے تہاڈے تے وی چسکا پوائنٹ ای لکھیا اے۔ او میری دکانداری دا مسئلہ، تینوں اپنے کھیکھن سجھدے آ۔ بابا جی۔ جی، جی۔ میرے سجے ہتھ چ خارش ہو رہی اے۔ حال دلیل چمن چمن میرے دل کی بات بتائے۔ کڑیے، تیرے کول پیسہ آؤن والا۔ سچی؟ ہاں جی۔ میرے کھبے چ وی ہو رہی اے۔ جان والا۔ ہیں؟ آیا تے ہے نہیں۔ ایہنوں کہندے جان آؤن۔ میرے سجے پیر چ وی خارش اے۔ کڑیے، تینوں سفر پین والا۔ میرے کھبے پیر چ وی اے۔ تینوں کوئی بندہ پین والا۔ بابا جی، میرے لک چ وی خارش اے۔ او بڑ گئے بھین دے، توں ایتھے امب لین آئی ایں؟ ہاں۔ جا کسے خارش والے ڈاکٹر کول۔ سالی آ گئی کھرک دی ماری۔ میرا خیال اوہنوں نا، کھرک دی عورت۔ اوہنوں کھرک پئی تے کتے نا گندے نالے چ نہان آئی سی۔ تہاڈے علاقے چ گندے نالے ہون گے، اوہناں نوں پتہ ای اے، ماسکو والی سائیڈ تے ایسا مسئلہ ای نہیں۔ پتہ نہیں کی ہویا ساڈے کاروبار نوں، دل لگا تہاڈا؟ آ گئے بابا جی، آ گئے آ۔ بابا جی۔ اوہ اوتھے بیٹھی نوں بو آئی، میں کہیا بابا جی آ گئے آ۔ اگے اوہ بڑی دور بیٹھی سی۔ اے کتے ہوا ای ایدھرلی سی، اگے دی اینے دناں دی کتے آئی۔ صدقے قربان جاواں، بابا جی دے دربار تے لعنت پاواں۔ بابا جی۔ بابا جی، ویسے تہاڈا بندا تے نہیں، فیر وی سلام علیکم ہے۔ او تسیں مسلمان نہیں؟ بابا جی، آپس دی گل آ، تویت دھاگا کرن لگ پئے او، پہلے سنتاں تے کرا لینیاں سی۔ پر خیر، ایہناں دا بہتا چلدا وا۔ اچھا بابا جی، رولا پتہ کی اے؟ مسئلہ ساڈے نال بڑے دناں دا چلن ڈیا۔ کی؟ ساڈا نا کم بند ہویا تے ساڈی کم والی لکیر ویکھ کے دسو وچ کی مسئلہ آ رہیا۔ تے جیہڑے آ اک واری بھائی دی سفارش تے فیر دسو تسیں کی رولا سی۔ تے جیہڑا وی تسیں منتر کرنا وا نا، جیہڑا وی منتر کرنا وا، ہاں، اوہ کم والی لکیر دے اتے منہ رکھ کے اندر تک پھوک مار دیو۔ کم چلنا چاہیدا۔ نہ، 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 بابا جی، آہ لکیر تے بالکل منہ رکھ کے پھوک نہیں مارنی۔ جے بیک پھوک وجی نا، مزید سڑ جانا۔ نہیں، نہیں، جے بیک پھوک وج گئی نا، تے ایڈا بوکل تہاڈے منہ چ آ جانا وا۔ سکون ہو جاؤ گل۔ بابا ویکھو تسیں رولا کی آ، ہن ای کم بند ہویا، پہلے تاں پورا شہر دا شہر کھچ جاندی سیگی۔ بابا جی ویکھو تسیں کم والی لکیر چ کی رولا۔ ایہہ جیہڑی تہاڈی کم والی لکیر اے نا جی، ہاں۔ بابا جی۔ ایہہ چ وایا بہت ہو گیا۔ تن اک دے مصالحے دیاں چار تغاریاں پینیاں تے مستری دا دل لگنا۔ اوہنے جدوں کانڈی بھر کے سٹی نا، اتے جدوں پھیرنا گرمالا۔ آہا، بدھ، جمعہ، ہفتہ، اتوار، بزرگوار تہاڈے تے لعنت بے شمار۔ بزرگوار، میں صدقے قربان۔ اگوں غصہ نہیں کریدا، اگوں کہیدا منیا جی۔ نی نا نی باجی، آ ویکھ تے سہی باجی۔ ہائے نی میں صدقے جاواں، ایہناں دی تے تہاڈی ٹوپی اکو جیہی آ۔ آہو، آ تھلیوں وی بالکل ایداں ای کالا دھوت آ۔ ایہہ بابا تے ہن بھلا چٹا ہو گیا۔ ہاں۔ جدوں جمیا وا بالکل کالا دھت سیگا۔ اوئے۔ اتوں جون جولائی دا مہینہ، ایہدے ابے نے جھنڈ لہوا کے تے جھولی چ پایا۔ اوہ دوروں ایداں ای لگدا سی پتا نہیں چاچے ہوناں دی خورے شلوار پاٹی اے۔ ویسے باجی، اک گل دساں؟ ہاں۔ باجی، آپس دی گل اے، ایہو جیہی مورت ہووے نا، ایہو جیہا خسرا ہووے، ہاں۔ تماشبین جان کے ای تیل چ ریت پاؤندا بئی نال جنگاڑ لتھدا رہوگا۔ ایہہ تاں جدوں جمیا، ایہدی ماں نے ایہنوں ددھ ای نہیں دتا۔ کیوں؟ اوہنے کہیا ایہدا منہ لگ گیا، فیر ایہدے پیو نے وی نہیں لاؤنا۔ ایہہ تے تیری ماں نے تے گلی چ پیپ رکھیا سی، پوری گلی دے بچے پھپ پھپ پھپ۔ بابے نوں تسیں کر رہے او بابے نوں گلاں۔ ہاں۔ تسیں اج ملے او۔ بابا جی بڑے گورے چٹے سن۔ اچھا۔ اوہ گولڈن سیب ورگا رنگ سی بابا جی دا۔ اوہ جیویں۔ اوہ تے چار پٹھان لے کے گئے، اوہناں نوں مزہ نہیں آیا، جان لگے اگ لا گئے۔ نہیں وی نہیں، ویکھ تے سہی بزرگوار دا چہرہ ماشاءاللہ کڈا کالا وا تے منہ لال آ، پتا نہیں ایہناں منہ تھانی بواسیر آ۔ او بواسیر توں یاد آیا، بابے نوں واقعی بواسیر آ۔ بابے نوں سچی مچی بواسیر آ تے اپنی معشوق نوں خون نال خط لکھدا انج انج کر کے۔ کڑی۔ آ کنجراں دی کڑی لگدی آ۔ او چلو چل، اک ادھے گانے نال بندہ کنجر ہو جاندا؟ او چاچا، اینی دیر نال کیوں آنا؟ تینوں پتا ای اے دکان تے کوئی بندہ نہیں ہوندا تیرے توں علاوہ۔ کوئی نہیں کاکا، میں لیٹ وی آ جاواں، ایتھے کیہڑا وی پولیس لائناں سدھیاں گراؤنڈ ای آ۔ تے خیر سی اینی لیٹ نال آیا؟ او توں کاکا میرے متھے نہ لگیا کر، تیرا منہ دیکھ کے مینوں ایں لگدا رات دے 11:30 وج گئے۔ آ شیشے کالے لوائے، اوہدی وجہ نال جھاگا پیندا۔ بس ٹھیک اے، شیشے کھولیں نہ، کتے ہمک ایتھوں تک نہ آوے۔ ایہہ کالے شیشے اینے لوا لئے، اک ادھا منہ دیکھن والا لوا لیندا، تیرے سارے پیسے بچ جانے سی۔ آ 23 لکھ روپیہ لایا تسیں، 150 دی منجی ڈاہ کے دکان بنا لئی۔ بلے آ تیری دکانداری تے لعنت۔ اوئے پرے رکھ اوئے۔ ٹھیک، چاچا، چاچا، ایہدا تھلے والا حصہ کتھے آ؟ نال ای آ۔ او نہیں چاچا جی، میں پچھن ڈیا آں ایہدا تھلے والا حصہ کتھے آ؟ ہن تیرا ہتھ لواواں فیر یقین آؤ تینوں وی نال ای آ پت، سولر سسٹم والا وا۔ ایتھے رکھ دے ایہنوں کوئی۔ ایتھے نیانیاں نوں میں تینوں کہیا وی اگے وی میرے سامان سودے چ ہتھ ماردے، کسے نوں ہتھ نہیں مارن دینا میں۔ او نہیں چاچا جی، تہاڈی دکانداری، اینے گاہک واپس جاندے، تسیں پتا نہیں کیوں لیٹ آندے او۔ پت میرا تاں کم چلنا بہت آ، میری صرف پارکنگ دا رولا وا۔ اگلا جدوں سودا لین آؤندا، گڈی کھڑی کرن نوں جگہ نہیں ہے۔ ایہہ کتے جگہ بن جاوے نا ایتھے میرے کول نا، میں کہندا رش نہ مکے۔ نہیں جی، چاچا، ایہدا تھلے والا حصہ کتھے آ؟ تھلے والے نال ہوئی تھوڑی آ۔ ہن تاں تھلے والے نوں میرا اپنا دیکھن نوں دل نہیں کردا۔ فیر وی کتھے آ تھلے والا حصہ؟ بس جدوں ہوندا سی اودوں آہ ای نہیں سی چھڈدا۔ میں صرف تاں پھڑا دیندا سی، چل کالا جیہا ہیگا، ایہنے واہوا کوسا جیہا ہتھ پا لینا۔ میں کہیا ایہدا اپنا وی سیک بہت آ نا۔ کولوں ای بابا بھونکی جاندا، میں تے اکیڈمی چ آؤنا ای 9:30 سی۔ بھئی 9:30 وجے آؤنا کاکا، 8 وجے بچے چھٹی کر جاندا، 1.5 گھنٹہ تاں صفائی نوں لگ ای جاندا نا۔ روندا دکانداری نوں، میرا کم ای سارا آن لائن آ۔ تیرا ہاں جی۔ آن لائن آ پت؟ تیرا آن لائن کم کرن توں بعد نان لائن ضرور ہوندا وا۔ کیونکہ بہت اوکھا کم آ جیہڑا توں کردا پت، اک گٹر چوں وڑ کے دوجے چوں نکلنا بڑا اوکھا کم آ۔ باجی، تیری تے سلوار لتھی رہندی، اللہ معافی دے۔ کی ہویا، کی آ؟ تینوں تے کم ای ہور کوئی نہیں، پھڑ نال لے ایتھوں کتے بنھ۔ بابا، ایتھوں شیمپو چک لے، ایتھوں لے کے لوکی مڑ جاندے، ساڈے تک پہنچدے ای نہیں۔ او پا پاگلا، میں تاں تہاڈے کر کے شیمپو چکا کے ایتھے ماڑے ماڑے تھک دے پیکٹ رکھاؤن لگا۔ نال کیچپ دیاں پڑیاں وی رکھ۔ کیوں؟ بندے پیسے نئیں دے کے جاندے، کہندے کاہدے دئیے، خون تاں نکلیا ای نئیں۔ میں کہیا تھوڑی تھوڑی لا لیا کراں گے ایہہ گل۔ بابا، نالا کنے دا؟ ایہہ 20 روپے دا نالا اوئے۔ بابا، کجھ گھٹ کر۔ بابا جی، کھانے دا مزہ آیا جے؟ پتر، جے تے تسی پکاندے تے مزہ آ جانا سی۔ تے جیہڑا فریج چ سامان پیا سی اوہ؟ او خدا دا واسطہ اے، میں اپنی دھی ایتھے دینی اے۔ جہیز دے وچ میں کوئی چیز دیاں نہ دیاں، ہاں جی۔ میں اوہنوں الماری ضرور دینی بیٹا۔ کیوں جی؟ اوئے فریج چ جتیاں کڈھو اوئے۔ ماما جی، اسی تے اوہ تاں رکھیاں سی، تہانوں ٹھنڈیاں کر کے مارنیاں سی۔ تیرا جنازہ تے ویکھ لا، لیکن رنڈی دھی چنگی نئیں لگے۔ اوئے ماما جی، جدوں تسی اس دنیا توں جانا نا، ہاں۔ تہاڈے جنازے دا اسی 7 وجے اعلان کر کے نا، ہاں۔ 5:30 وجے چک لینا۔ کیونکہ جے ٹائم نال چکیا، تسی تے بخشے جانا۔ او ماما ساڈا۔ بندے رلن گے تے پریشانی اے۔ کڑی نوں میں کہیا، دوواں منڈیاں چ کیہڑا پسند ای؟ کہندی، ایہدے نال ای ویاہ کرانا، ماڈل اے، کھنگ والے صرف تے ایہدیاں پسلیاں دا نشان آ۔ میں کہیا، ہاں جی۔ تے بچی نوں وی سمجھا دینی سی، اوہنوں وی میں کھنگ چھیڑ دینی اے۔ تے ماما جی، کوئی میرے ناپ دی نئیں اے؟ تیرے ناپ دی تے ہے، تے توں اوہدے کول ای کھلو کے پچھ رہیا کہ بھئی کوئی میرے ناپ دی نئیں ہے۔ تسی ایداں کرو، جے ایہدے ناپ دی نئیں نا، آہ جیہڑی مینوں دینی اے نا، اوہ دوہری کر کے ایہنوں دے دیو۔ ایہہ پتر، اوہ کھلی ہونی، فیر تھوڑا لاسٹک کس کے گنڈھ مارنی پینی اے۔ اوہ تسی بھیجو گے تے کوئی شے لا کے ای بھیجو گے، ماڑی موٹی تنگی تاں دیو گے کہ نئیں؟ اوئے، کچیاں دہانیاں تے پکیاں قسماں کھا کے ویچن والا۔ مولا دی قسم لا لے۔ توں بندے دا پت کیوں نئیں بندا؟ اوئے، سس دی شلوار چ موم بتی بال کے ہیپی برتھ ڈے ٹو you کرن والا۔ کیا ہو گیا؟ ایہدی ایہی عادت اے، دفع دف منہ چ پا لیندا۔ صاحب، کیا بات؟ بھائی جینٹے۔ اچھا، بھائی کون اے؟ ہیں؟ ایہہ بھائی کون؟ ایہہ ماما جی نیں ساڈے، ایہناں نے ساڈے والد صاحب نوں بھین دتی ایہناں نے۔ ایئرپورٹ تے نئیں جان گے۔ کیوں نئیں جان گے؟ نئیں، میں اوئے، اوئے، کچے دے ڈانسر۔ کچے دے ڈاکو تے بڑے نیں، ڈانسر پہلی واری۔ او تیری خیر، مٹھیاں چول آ گئے۔ ماما جی وی اک دربار تے گئے تے جا کے ایداں کر کے دھمال پائی جان۔ میں کہیا، "ماما جی، تسی ہتھ تانہہ نوں کر کے دھمال کیوں نئیں پاؤندے؟" کہندا، "جیہڑا ڈھول وجاؤن ڈیا تے میں پیسے دینے۔" Here comes Bone Stars. ارے، ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ ایہناں دیاں موجاں، سالیاں اندر وڑدیاں، پہلے اپنی تلاشی دیندیاں۔ آہ وی صحیح اے، دیکھو۔ ایہہ بابا سردیاں ایہہ وی تسی ایہہ گیڑا دیکھو، ایہہ وی چکر دیکھو۔ ایہہ وی بالکل A1 اے۔ گلائی تے اسی وی ہن جدوں اندر وڑیا کرنا، اسی وی ایداں ایداں کریا کرنا۔ ہاں جی۔ وی اسی اپنے سامان نئیں دکھا سکدے۔ بچیا، توں تھلیوں بھاویں نہ ہل، منہ ہلائی جا، ایہناں نوں سمجھنا اوہی ہلدے آ۔ ایہدے نال ماما جی تسی خوش نئیں نا ہوندے۔ خبردار! کڑیاں آندے۔ خبردار! ایہہ کڑیاں جو مرضی کرن، ایہہ کڑیاں آؤندیاں نیں تے انج انج کر کے وکھاؤندیاں تے چار جی آؤندے نیں۔ جدن اسی وکھایا، ایتھے کسے نئیں جی آؤنا۔ چل، ناشکری نہ کر۔ ہاں۔ اسی وکھایا، توں ڈانس ایہہ تے تکانا نئیں اے، کتنا اپریشیٹ ہونا اے۔ ایہہ وی ڈانس ای تکانی اے، کوئی ہور نئیں تکانی۔ گڈ، ڈانس ای تکانی اے۔ میں ویسے پہلی بچی آئی اے جس نے ٹینکی ٹاپے جینوئن۔ لیکن میں یقین کرو، پچھے اک کڑی کھلتی اے، ہاں۔ اس دا منہ ادھر اے، ہاں۔ میرا ادھر اے، میں انج کر کے اسا پکڑ لیتا اے۔ نہ اسا پتہ اے تے نہ من پتہ۔ کیوں، پھڑیا کی سی؟ من لگدا اے میں صوفہ پکڑیا، اسا پتہ پکڑیا ای کجھ۔ نئیں، ایہہ واقعی۔ ایہہ ٹینکی ٹاپے۔ میڈم نہ کریں، واش روم میں پانی نہیں آ رہا، پلیز نہ کریں۔ تینوں انج وی پانی دی کمی اے ویسے وی۔ کوئی بات نہیں، آپ اوپر شاپر لگا کے گرہ لگا لیں۔ میڈم، تسی آؤندے زیادتی کیتی اے۔ کیا؟ تسی ادھرلے پاسے پورا کیتا گجرانوالے۔ ہاں۔ ادھر وی دوست بیٹھے نیں، کہڑی میری پلائی وی چنگی اے۔ نئیں، ویسے کیتا کی میڈم تساں؟ میں نے کچھ نہیں کیا، میں نے تو جسٹ یہ کیا۔ ماما جی، کی ہویا؟ اوئے، ایہدے تے پچھوں وی نین نقش بہت خوبصورت۔ اوئے۔ ماما جی، تسی ایہہ نہ کریا کر۔ کیوں؟ اوئے، کئیاں وچاریاں دے مثانیاں دیاں پرابلماں۔ ماما جی، ایہہ کردی اے تے بندے خوش ہونے۔ ہاں۔ تسی نہ کریو، چاچا سگرٹ بجھا دے۔ تسی اینج کرن لگے۔ توں ایسا بے غیرت اے، تینوں لگا سگرٹ پین دی بہت عادت اے۔ ہاں۔ اوئے، توں تاں مینوں گل دس۔ کی؟ جڈا تیرا قد اے، ہاں۔ جڈا مچھڑ تے جڈی داڑھی رکھی۔ ہاں۔ توں دس، ایہہ ٹو پیس ایس پنڈے واسطے بنیا؟ او کھوتی دے بچیا، پینڈوا، تینوں کی پتہ گوچی کی اے؟ بہنوئی نوں گولی کھوا کے بھین دیاں چیکاں سنن والیا۔ ذرا گوچی نے بنیا اے۔ اچھا، ایداں دے بندے پنڈاں چ بدمعاش ہوندے آ تے شہر چ لنڈا لایا ہوندا۔ کیویں؟ اوتھے بدمعاشی کردا۔ یار، 150 دا کوٹ یار۔ یار، 150 دا کوٹ یار۔ کوئی بندہ چول کھان ڈیا ہووے، اوہنوں جا کے کہندا ہوندا، اوئے، ایہہ چولاں دے برکے لوا اوئے۔ کہندا، چل بھا جا میں لاؤنا۔ اوئے اللہ تینوں ہور دے گا۔ شروع توں ای بے غیرت اے۔ اوہ کہندا، میری بھین جیہڑی اے ہسپتال، اللہ دا ناں ای 3000 دے دے۔ فیر؟ پورے 3 سال کھاندا رہیا۔ ہاں۔ بعد چ پتہ لگا اوہ تے اوتھے نرس لگی اے۔ ایہنے اپنے بہنوئی کولوں 5000 روپیہ منگیا، اوہنے نہیں دتا۔ آ کے اپنی بھین نوں کہندا، ایہنوں مزہ نہیں آؤنا چاہیدا۔ ڈرو اوئے، ڈرو، میرے کولوں ڈرو۔ اوئے، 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 ڈر پئے، چلو۔ اوئے میں صدقے جاواں، اوئے، فضول دے کتے۔ آ وی ماڑا جیہا کتے فرق کڈھ دیویں نا ماننا۔ کیونکہ تینوں اگے آؤنا پینا، میں ماڑا جیہا اگے نوں آیا نا، میں پورا قانونی کارروائی ہو جانی میرے تے۔ تے مینوں پوری سزا کٹ کے آؤنی پینی، جیہڑا پولیس والا واقف ہونا، اوہ چھٹی ہونا۔ میں تینوں چھڑا دواں۔ اوہ تے سانوں پتہ، توں ای چھڑائیں۔ اوئے! بھاری۔ ادھر آ، پچھے وی اگے کڑی اک لڑ رہی سی۔ کیوں؟ ملائی بوٹی نوں منہ ماردا۔ اوئے گندے۔ آ ماما اپنی بڈھی دی بنین لین چلا گیا۔ اوہنوں جا کہندا، اک بنین تے دیو۔ کہندا، نمبر کی؟ کہندا، نمبر تاں یاد نہیں، جدوں پرانی ہو جاندی، میریاں تاں ٹوپیاں بن جاندیاں۔ ایہہ تے گلاں کڑیاں منڈے کھڑے نے کردے ای رہنا اے نا۔ ہاں۔ اگر تیرے نال بندے نے شادی کرنی ہووے تے کنے کو دا لک توڑیں گی؟ صرف 5 کروڑ پہلے مینوں دو، اس توں بعد۔ ٹو مچ، بلکہ مگرمچھ۔ کی؟ او بیوقوفے، اپنی حسن نوں ویکھ، 5 کروڑ۔ ہاں۔ 5-5 کروڑ تے تیری اک اک ادا اے۔ او مائی گاڈ۔ 1 ارب روپیہ دے سکدے۔ ہائے۔ میری اک درخواست اے۔ 20 روپے روز دی قسط کر لے۔ اوئے بڑیاں دعاواں لگن گیاں مامے دیاں۔ اچھا، ایداں دے یقین کرو، پنڈاں چ کھوتے ہوندے جنہاں دی 3000 اٹ دے کے بھین نکل جاندی، ساری محل جانی۔ ہن مامے دی بھین نکلی آ۔ ایداں دے یقین کرو پنڈاں چ کتے ہوندے جنہاں دے یقین کرو نالے بھونکدے ہوندے، نالے گردے چ درد ہوندی ہوندی۔ تیرے نال دیاں وی کھرک والیاں کتیاں ہوندیاں۔ اچھا۔ ایہہ چنگڑ ہجرت کرن نا، آہو۔ جھگیاں پٹ کے کھوتے ریہڑے اتے رکھ کے ریہڑا دڑان۔ ہاں۔ ریہڑے دے تھلے انج دی کتی آ رہی ہوندی۔ اور ایداں دیاں وی کتیاں ہوندیاں، 14-14 کتیاں نوں ساہ چڑھا کے مڑ کے دھپے سیک دین ڈیاں ہوندیاں۔ تے جے کوئی کتا نہ آوے تے کندھ نال رگڑ رگڑ کے اپنے سٹ لوا لینیاں۔ ماما، کتی۔ پاٹا، پاٹا، پٹانا پاٹا۔ بلا بڑا وڈا بدمعاش اے۔ ہائے، کل چونک دے وچ ایہدی میں بدمعاشی ویکھی، بندے تے رعب پا رہیا سی۔ اچھا۔ آئے! پچھے آ۔ پچھے آ۔ پچھے آ۔ میں تینوں کیوں نہیں کچھ کہن ڈیا؟ کیوں؟ انج لگنا سینگ اتے ٹکا چڑھن ڈیا۔ توں بھین دے، فیر توں لوکاں نوں کہنا، ویکھو اتے نکا چڑھیا۔ ایہہ نکا نہیں اے نکا۔ اس طرح دیاں لنڈیاں کتیاں ہوندیاں، لنڈیاں۔ جنہاں دی پوچھل کٹی ہونی۔ تے نال دے کتے آکھنے، تکیا کٹنگو۔ 12 لکھ روپے دی بندہ ماڑا گڈی لے نا، 200 دا وچ آئیندا پلاسٹک دا کتا ڈیش بورڈ تے لایا۔ اچھا۔ بریک مارو، بھونکدا نہیں، صرف سر دا ڈانس ماردا۔ دو شراب دیاں بوتلاں پیتیاں مامے نے تے کچھ وی نہیں ہویا۔ لسی پی کے موٹر سائیکل کندھ چ مارتی۔ اور ایہنے کچھ وی نہیں پیتا، جاہل دے بچے نے فیر کھلوتے رکشے چ موٹر سائیکل ماریا۔ ہیلمٹ پایا تے وچ ای تھک دتا۔ اوہ تاں بعد چ مامے نے مینوں دسیا، اوئے، ایتھے نہیں تھکی دا ہوندا، ایتھے تھکی دا ہوندا۔ ماما منگنی۔ 2:30۔ او ماما ٹینک۔ تیرے نال ویاہ کر لاں، تیرے چ کوالٹی کی اے، خانہ خرابہ؟ میں نس کے آؤنا۔ نس کے آ۔ ایہہ نس کے آؤنا۔ نہ، نہ، ماما، ماما، ہلے نہ نسیں۔ ہلے تیرا ٹائم نہیں آیا، 2:12 تے نسنا توں۔ ایہنوں نچن۔ آ نکی توں ہی او، نکی، اوئے۔ اوئے، ایس پرے رکھ، اوئے۔ کیوں؟ ایس پرے رکھ۔ کیوں؟ ایہہ بڑا حرامی ٹڈا اے۔ ایہہ سکی ماؤ دا ٹک سٹیا سی۔ نہیں، ہن سیانا، ہن چنگدا۔ اوئے میری گل، اوئے ایہدی جنانی جوان، تیرے بچے وی۔ جڈا قد۔ ہاں، میرے جڈی ہائٹ ای۔ ایہدے بچے وی کنے نیں؟ ست اٹھ بچے نیں۔ ست، ست۔ ہاں، ایہدے اوداں بچے نہیں ہوئے۔ ایہہ ہتھ نال سامان پھڑ کے اندر رکھ کے آؤندا۔ اک واری تے تیری بھرجائی نال پیار کر رہیا تے بھیڑیے انج لگے جیویں پیدا ہو رہیا۔ اوئے گل سن۔ اوہ تے بعد چ پتہ لگا جوان جڑیا اے۔ میں وی اک دن رات نوں ویکھیا اپنی جنانی، جڑیا جی لگے بھبو کتا جڑیا۔ کئی واری تے سویرے اوہدی بنین دے کنڈے نال لتھا۔ میرے سالے ایڈے بے غیرت آ، ویکھدے رہندے آ۔ اچھا۔ نہیں، نہیں، نکی چوہی۔ ہاں جی، ہاں جی۔ میری گل سن۔ جی، جی۔ توں اوہدے نال کنج کرنی اے؟ اج ٹائم دیو نا۔ میرے کناں تک آ نہیں جاندے۔ ایہہ اپنی تسی یقین کرو، اپنی کناں تک، راشد، تسی یقین کرو، آ جڈا ماشاءاللہ قد آ، ایڈی میری بیگم آ۔ ہاں، میرے کناں تک ہتھ نہیں جاندے۔ ہاں۔ ہاں۔ نال کولا وی پھڑیا ہوندا تے پچھے ایہدی گانی۔ اوئے ماموں، ماموں، ارے ماموں، ایہہ میرا ماموں۔ ایڈا قد نہیں ویکھدا، ایہدے چھ ست بچے نیں۔ ست بچے نیں؟ ہاں۔ تے بچے جمنا کیہڑا مشکل اے؟ کیوں؟ ایہہ بچیاں دے ٹائم تے ڈرامے تے آون۔ بڑا وڈا بھائی اے، مہربانی۔ روزی والے اگے تے اینا وی سچ نہیں بولے۔ ایہہ اپنی بھلا بیگم نوں متاثر کداں کردا؟ کداں؟ ایہہ تھلے بلب بال کے نا اتے پرچھاویں چ کہندا، "سارا میرا وا۔"